السلام علیکم فرینڈز، میں وحید عباس تے تہاڈے لئی لے کے آیا اج دی نئی ویڈیو۔ امید ہے دوستو تسی سارے ٹھیک ہووو گے۔ تے دوستو اج جیہڑا نا ساڈا لاسٹ ڈے ہے گوبھی دا۔ تے گوبھی ایہہ ویکھ لو تہاڈے سامنے، اسیں ساری جیہڑا نا ویچ چھڈی اے۔ ایہہ کچھ ورلے ورلے جیہڑے نا بوٹے رہ گئے نیں تے باقی جیہڑا تقریباً ختم ہو گئی اے۔ تے ایہہ جیہڑا نا سمجھو کہ اسیں کل نیں تے پرسوں چوتھ جیہڑا نا ہن اسیں پیلی واہنی۔ تے ایہدی بچت جیہڑا نا سانوں کنی آئی اے، اوہ وی تہانوں دساں گے۔ ایہہ ویکھو، ایہہ دو جیہڑا نا مزدور اسیں لائے دے نیں جھاڑن واسطے۔ پتر جھاڑن واسطے۔ تے اونج آپے وی جھاڑی دے نیں نال۔ تے ایہہ جیہڑا ہن لاسٹ سسٹم اے، لاسٹ تے فیر وی ویکھو، ہجے لاسٹ اے تاں وی ویکھو، پھل ویکھو تسی گوبھی دے کڈے کڈے وڈے، کم سے کم 2-2 کلو دا ہی پھل ہویا دا۔ تے دوسرے نمبر تے اسیں ایہنوں دسیے کہ ایہنوں کی کی پایا۔ ایہہ تے سر بس ادھی نائٹروفاس پہلاں تھلے پائی سی تے اک بعد چ جیہڑا نا اتے کھلاری سی۔ اوس توں بعد سپریواں، کیونکہ لڑی شڑی کافی زیادہ پیندی اے تے پھل بڑے ہی جیہڑا نا، اسیں ایڈا نہیں کہندے کہ ایڈے وڈے پھل ہون گے، کیونکہ نہ اسیں اینی زیادہ مٹی چاڑھی دی سی دوالے بوٹیاں دے۔ جے لوکی زیادہ توں زیادہ مٹی چاڑھدے نیں کہ پھل وڈا فیر ہوندا اے۔ جنی موٹی ڈاہنی ہوئے گی، تھلوں بوٹا موٹا ہوئے گا، اوڈا پھل زیادہ لگے گا۔ تے ایہہ ویکھو، تہانوں دسنے آں، ایہہ ویکھو، ایہہ ٹنڈلی اے جی، ایہدے ایتھوں تک مٹی ہوندی، اتوں تک، تے فیر ایتھے ایہنے موٹیا ہونا سی تے پھل وی موٹا لگنا سی۔ تے جیہدی وجہ نال اسیں نویں بندے ہاں، پہلی واری لائی سی، تے اوہدی وجہ نال سانوں پتہ نہیں سی، تاں وی جیہڑا نا مالک دا بڑا کرم اے کہ بڑا ہی فائدہ ہویا سانوں ایہہ گوبھی چ، جیہڑی کہ اسیں ساون بھادروں دے وچ بارش وردی دے وچ لائی سی۔ تے سانوں لوکی کچھ کہندے ہن کہ نہیں، ایتھے نہیں ہونی گوبھی۔ تے اونج بڑی ہی جیہڑا نا بارش وی کافی زیادہ ہوئی اے، اک دو واری بیک we ماری اے گوبھی نے، پر ایہہ نا تاں وی ہجے اسیں ورلی لائی سی، لوکی سنگھنی بڑی لاندے نیں تے اسیں ویسے ورلی لائی دی سی۔ تے ہن جیہڑا تقریباً مک گئی اے۔ تے پرافٹ تہانوں فیر کتے دساں گے، جدن کل جیہڑا نا اسیں لاسٹ ویڈیو بنانی اے، جدن اسیں واہنی اے پیلی، اودوں تہانوں دساں گے کہ ہاں آیا بئی ایہدے چ کنا خرچہ آیا سی تے کنی ایہدے چ سانوں انکم آئی اے۔ باقی تہانوں دس دینا کہ سانوں انکم کافی زیادہ آ گئی اے۔ ایہہ ہور فصلاں توں علاوہ، مثال دے طور تے کئی مونجی یا مٹر لائی اے، مٹراں توں وی کافی زیادہ جیہڑا نا ایہدی سانوں آئی اے۔ تے فیر جیہڑا نا ایہہ مکدی وی نہیں، وڈھ وڈھ کے سٹی جائیے۔ ایہہ کچھ جیہڑے لیٹ بوٹے نیں، اوہناں دے وچ پھل بندے پئے نیں۔ تے اوہ جو باقی تقریباً مک گئی اے۔ تے ملنے آں فیر دوستو نیکسٹ ویڈیو دے وچ۔ اوہدے وچ تہانوں دساں گے گوبھی دے وچ کنا ہویا نا ٹوٹل خرچہ آ جاندا اے۔ تے اوس توں بعد پرافٹ تہانوں کنی کو ہو سکدی اے ریٹ دے حساب نال۔ تے ملنے آں فیر نیکسٹ ویڈیو دے وچ۔ اودوں تک دوستو تسی اپنا خیال رکھنا اے۔ تے thank for watching دوستو، اللہ حافظ۔